تے جدو شاماں پیاں نے نا تھوڑی جی حرکت آئی ہے لباں دے اندر تے ماں دوڑ کر کے گئی ہے خرے میرا پتر پانی پیا مانگ دائے خرے میرا پتر کوئی شے پیا مانگ دائے تے جدو کان کول کیتا تے زبان چو نکل دا پیا ما فعل رسول اللہ ما فعل رسول اللہ اوہ مینو پانی نہیں چاہی دا مینو دسو میرے نبی دا کی حال ہے مینو دسو کملی والے محبوب دا کی حال ہے وہ جڑے قبیلے دے لوگ ساننا وہ چھڑ کے نس گئے انہاں کیا ابو بکر گل سن لے تینوں تے مارن لگے سن اسی بڑی مشکل دے نال تینوں بچا کے لے کے آندا ہے تے تو پھر ہوش اندر آیا تے پہلا جملہ بولیا ہے ما فعل رسول اللہ کہ ابو بکر گل سن لے اگر تو زبان چوں دا نام لیا اسی تینوں چھڑ کے ٹر جاواں گے اسی تیری سیڈ نہیں لواں گے اجے انہاں دی گل ختم ہوئی ہے تے میں قربان جاواں ابو بکر فرماندے نے ما فعل رسول اللہ مینوں دسو میرے نبی دا کی حال ہے مینوں کچھ نہیں چاہیدا حتیٰ کہ قبیلے دے لوگ چھڑ کے چلے گئے ایک ماں رہ گئی ہے ایک پتر ابو بکر صدیق رہ گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ جدو سارے ٹر گئے نا تے ماں کول آ کے بہ گئی ہے نالے ملامت پہ کر دیئے ابو بکر کچھ کھا لینا صبح دا پکھائیں کوئی چیز پا لے اپنے منہ دی اندر ویخ کنے زخم آ گئے نے تے جناب ابو بکر صدیق نے جرا اگلا جملہ بولے آئے نا فیصلہ بادیا اینو کہیں دینے محبت تے وفاداری فرمان دینے اممہ گل سن لے میں اللہ پاک دی قسم چک لئیے اونی دیر تک کچھ نہیں کھانا جنی دیر تک محمد رسول اللہ دا چہرہ نہیں تک لینا انہی دیر تک کچھ نہیں کھائے گا ابو بکر اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لا تحزن ان اللہ معنا جس راتی سن غار دے اندر آتے دو میں یار پیارے جس راتی سن غار دے اندر آتے دو میں یار پیارے ایڈی صدیق اکبر دی تے کئی ڈنگ سپ نے مارے تے ویخ کے آنسوں حضرت پوچھیا کیوں رونا یار پیارے ڈس لیا مینوں ناگ کالے نے صدیق عرض گزارے تے فوراً لب حضور نے لایا تے مک گئے رولے سارے مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اللہ دے کر اندر جمع ہوا میں دعا کرنا اللہ جتنے تسی آ کر کے بیٹھے ہو اللہ تواڈے تمام دیاں پریشانیاں دور فرمائے شدت دی گرمی ہے پر اللہ دا شکر ہے بھی اللہ پاک نے سانو ٹھنڈا ماحول نصیب فرمایا تے جڑے ساتھی لیٹ آ رہے نے میں دعا کرنا اللہ پاک انہاں نو بھی وقت نہ لان دی توفیق دے تے اللہ اپنی رحمت دی ٹھنڈی بارش نازل فرما دے میرے محترم بھائیو پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر خلیفہ سوم سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی
شہادت گفتگو ہوئی تو آج انشاءاللہ الرحمن یار غار خلیفہ بلا فصل سیدنا حضرت ابو بکر صدیق سب کہو رضی اللہ تعالی عنہ دا تذکرہ خیر ہوئے گا۔ جدوں بھی صحابی دا نام آئے چپ نہ رہا کرو، رضی اللہ تعالی عنہ۔ میرے محترم بھائیوں، سیدنا حضرت ابو بکر صدیق ایسی عظیم شخصیت رضی اللہ تعالی عنہ کہ جنہاں نو اعزاز حاصل ہے، فرمایا افضل البشری بعد الانبیاء، کہ انبیاء تو بعد اگر اللہ دی زمین تے کوئی عظیم شخصیت تے ان دا نام ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی عنہ۔ اور حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے کہ اگر پوری امت دا ایمان ایک پلڑے وچ رکھ دیتا جائے اور ایک پلڑے دے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ایمان رکھیا جائے تے پوری امت دا ایمان مل کر کے کلے ابو بکر دے ایمان نہ مقابلہ ہی نہیں کر سکتا۔ تو میرے محترم بھائیوں، نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت تو تقریباً 2 یا 2.5 سال بعد پیدا ہوئے۔ آپ دے والد محترم دا نام عثمان ہے، انہاں دی کنیت ابو قحافہ ہے، اور آپ دی والدہ دا نام سلمہ ہے جنہ دی کنیت ام الخیر ہے۔ اور 7ویں یا 8ویں پشت تے جا کے نا سیدنا ابو بکر صدیق دا جڑا نسل ہے، نسب نامہ جناب محمد رسول اللہ نال مل جاندہ ہے صلی اللہ علیہ وسلم۔ اے تمہیدی باتاں نے، کعب دے 2 بیٹے سن، ایک دا نام کلاب اور ایک دا نام تیم۔ کلاب دے وچوں جناب محمد رسول اللہ پیدا ہوئے اور تیم دے وچوں انہاں دی نسل دی اندروں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے۔ آپ دا جڑا نام ہے نا وہ کاٹی بندیاں نو پتا ہے۔ آپ دی کنیت معروف ہے ابو بکر صدیق، یہ آپ دا اصل نام نہیں۔ ابو بکر دا معنی ہے نیکیوں والا، یعنی نیکی اندر پہل کرن والا۔ چونکہ سیدنا ابو بکر صدیق نیکی دے ہر کام دے اندر پہل کر دے سن، مطلب اللہ دے رستے اندر مال قربان کرنا ہے تے سب تو پہلے کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ جے پیغمبر دا حکم مننا ہے تے سب تو پہلے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اور تسی حیران ہوگے کہ مکے دے اندر جڑی سب تو پہلی تقریر توحید تے موضوع تے کیتی ہے وہ جناب ابو بکر صدیق نے کیتی ہے رضی اللہ تعالیٰ۔ اور ایڈی عظیم شخصیت ہے جڑے آپ بھی صحابی، باپ بھی صحابی، والدہ بھی صحابیہ، اگو بیٹیاں بھی صحابیہ، اگو بیٹا بھی صحابی۔ تو انشاءاللہ آج انہاں دا ذکر خیر ہوئے گا، پوری توجہ نال بیٹھنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا۔ ہون ذرا پوری توجہ رکھیا جے، میں ایک بڑائی عظیم باب کھولن لگا جناب ابو بکر صدیق دی عظمت دے اندر۔ فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین
اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ. تھوڑی جی ایکو کام کر دیو. إِنَّهُ كَانَ تَوَّابًا. قرآن پاک دی جڑی سورت نا اے نبی پاک علیہ السلام دی وفات دی خبر بن کے آئی ہے. اس سورت دی آن تو بعد اللہ دے پیغمبر بیمار ہو گئے. آپ دی بیماری شدت پکڑ گئی. وفات تو 5-4 دن پہلا اللہ دے محبوب پیغمبر مسجد نبوی اندر تشریف لے کے آئے تے نبی پاک علیہ السلام منبر تے تشریف فرمانے. اللہ دے پیغمبر نے ایک خطبہ پڑھیا, بڑا پیارا خطبہ, بڑا عظیم خطبہ. تے نبی پاک علیہ السلام نے اس خطبے دے اندر 4 جملے بولے جڑے سی سیدنا صدیق اکبر دی شان اندر. نبی پاک علیہ السلام نے پہلا خطبہ پڑھیا, جملہ پڑھیا, فرمایا کائنات دے لوگو ان خیر عبدن بین الدنیا وما بین عند اللہ. اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا ہے, وہ چاہے دنیا تے رہنا پسند کر لے, چاہے اپنے رب کل جان نو پسند کر لے. فرمایا فاختار ذالک العبد ما عند اللہ. تے اس بندے نے اپنے رب کل جان نو پسند کر لیا ہے. جدو نبی پاک نے نی گل کیتی نا تے بڑھا بابا صدیق ٹائی مار کے رون لگ پیا ہے. اکھاں چوں آنسو آ گئے نے. صحابہ کہندے نے اسی حیران ہو گئے. اسی آکھیا بھی نبی پاک خرے کندی گل پہ کر دینے تے ابو بکر صدیق ایویں روئی جا رہے نے. لیکن صحابہ بیان کر دینے جدو نبی پاک دنیا تو ٹر گئے سانو او دن پتہ لگا جو یار غار نے سمجھے آئے اس گل نو اسی بھی نہیں سمجھ سکے. یعنی جیڑی گل دا علم جناب ابو بکر صدیق نوے وہ سانو ہی پتہ نہ لگا. ایک واقعہ. ہن دوسرے واقعے تے غور کرنا. نبی پاک علیہ السلام حضرت ابو بکر صدیق مکے دے اندر تشریف فرمانے اپنے گھر دے اندر. نبی پاک علیہ السلام آئے کدوں جدو اللہ پاک نے حکم دیتا. فرمایا اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ اِذْ هُمَا فِي الْغَارِ. نبی پاک علیہ السلام آئے, جناب ابو بکر صدیق دا دروازہ کھڑکایا. ماں عائشہ فرما دیا نے اس تو پہلا اللہ دے نبی کدی بھی دوپہر ٹائم نہیں آئے, یا شام نو آندے یا صبح دے وقت آندے. سخت گرمی دا عالم ہے. ابو بکر صدیق آئے رضی اللہ تعالی عنہ. فرمایا محبوب تسی مینو عرض مینو کہندے میں خود چل کے آ جاندا, تسی گرمی دے وچ آئے ہو, شدت دی گرمی ہے. تے نبی پاک علیہ السلام نے کی فرمایا ابو بکر میں خود نہیں آیا, مینو اللہ پاک نے بھیجے آئے, اللہ پاک دے حکم نہ لایا ماں. تے جناب ابو بکر صدیق نو کہن لگے نبی پاک ابو بکر اللہ پاک نے ہجرت دا حکم دے دیتا ہے. ہن ایتھے گل غور کریا جے. جناب ابو بکر صدیق فرما دینے سونیا مینو تے پہلے ہی اندازہ تھی اس گل دا, میں تے 2 اونٹھنیاں بھی تیار کر لیاں نے, ساز و سامان بھی تیار کر لیا ہے.
जनाब अबू बकर सिद्दीक भी चल पे, जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम भी चल पे। हुण हिजरत दा सफर शुरू हो गया है। मैं कुर्बान जावा वाह अबू बकर, मैं तेरी शान तो सदके जावा। इंज सफर हुंदा पिया ते जनाब अबू बकर सिद्दीक दी नजर मेरे नबी ते पैरां ते पै गई है। अल्लाह दे पैगंबर दे पैरां च वरम पै गए ने, यानी सुज गए नबी पाक दे पैर। ते जनाब अबू बकर सिद्दीक फरमांदे ने सोहणिया वेखो ना तुहाडे पैर सुज गए ने, ते आओ मैं तुहानू अपने कंधियां ते उठा लवां ते मैं तुहानू लेके जावां गार दे अंदर। अल्लाह लाला एक तर्जमा करने वाला तर्जमा करदा है, नाल नाल तर्जमा भी कर दईए। अल्लाह अल्लाह जनाब अबू बकर सिद्दीक की कहंदे ने अल्लाह अल्लाह मुहब्बत नाल बोलदे ने, ओ क्यों सुज गए पैर ने तेरे, हिन किस लई कंधे मेरे, मैं बन जावा असवारी साडी अज़ला तो है यारी। ते जनाब अबू बकर जो घर अंदर गए ना, इत्थे बंदा सके पुत्र नूं भी कहे ना भी बेटा चलिए, ते पुत्र कहंदा अबू जी कित्थे जाना है, मैं चार्जर ले ला, मैं मोबाइल पकड़ ला, मैं कुर्बान जावा। नबी पाक फरमांदे ने सिद्दीक जाना है, फरमाया सोनिया चलो चलिए जाना है, कोई अगली गल ही कोई नहीं। अल्लाह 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 ते की फरमाया, मेरी हादर आका जाने लख वार करा कुर्बाने, लख वार करा कुर्बाने, लख वार करा कुर्बाने, मेरे दिल विच नहीं इनकारी साडी अज़ला तो है यारी। अल्लाहु अकबर अल्लाह। जनाब अबू बकर सिद्दीक भी चल पे ते जनाब मुहम्मद रसूलुल्लाह भी चल पे। अल्लाह तुहानू गार विखाए, जिन्ना हाजियां ने वेखे आए ना इन्हां नू सारा पता है। अज भी एडा मुश्किल तरीन है सफर करना जिहड़ा जनाब अबू बकर सिद्दीक ने मेरे नबी नू अपने कंधियां ते उठा के कीता है ना, ते जदों गार ते पहुंच गए ने ना, ते जनाब अबू बकर सिद्दीक फरमाते ने सोनिया तुसी बाहर तशरीफ रखो ते मैं अंदर गार दी सफाई करके आना वा, मैं खबर लेके आना वा। नबी पाक अल इस्लाम बाहर रुक गए, सैयदना अबू बकर सिद्दीक अंदर आ गए। मैं कुर्बान जावा अपने कंधियां तो कमली उतार ली, चादर उतार लईए ना, ते सीरत सिद्दीक अकबर किताब है उनके अंदर लिखिया गया है जेड़ा गार है ना उहदे विच वावा सारे सुराख बने हुए ने, ते जनाबे सिद्दीक अकबर ने अपनी चद्दर नू फाड़ फाड़ के गार दे सुराखां नू बंद कीता। एक सुराख रह गया है ते जनाबे सिद्दीक ने अपनी हेडी नू अगे रख दिता। अर्दा कीतियां सोनिया आओ ना अंदर आ जाओ, मैं तेरा इंतजार पिया करना वा। नबी पाक अंदर आ गए ते जनाबे अबू बकर सिद्दीक ने की फरमाया सोनिया ऐ मेरी गोद विच रख के सर ते तुसी आराम कर लो, तुहानू थकावट बड़ी है। ते नबी पाक फरमांदे ने अबू बकर मेरे नालों ज्यादा ते तैनू थकावट है, क्योंकि मैनू चुक के लेके आंदे गार तक। ते किड्डा मुहब्बत दा जुमला बोले है। अबू बकर फरमांदे ने सोनिया गल सुनो ना, तुसी रखो मेरी गोद विच सर ते तुहाडा आराम, तुहाडी नींद, तुहाडी थकावट आराम करन नाल लथ जाएगी ते मेरी थकावट तुहाडा दीदार करन नाल लथ जाएगी। फरमाया सोनिया मेरी गोद विच रखो। और पूछा गया ये जनाब अबू बकर सिद्दीक दी एक तमन्ना भी सी। जनाब अबू बकर सिद्दीक को पूछा गया अबू बकर
तेरे दिल दी कोई ख्वाहिश होए ना ते जनाब अबू बकर फरमांदे ने मेरी दिल दी तमन्ना है, तमन्ना ते असी भी करने आ, वेख किड्डी प्यारी तमन्ना है। जनाब अबू बकर सिद्दीक फरमांदे ने सोनिया मेरे दिल दी तमन्ना है माल मेरा होवे ते आर्डर कमली वाले दा होवे, मैं अल्लाह दे रस्ते विच कुर्बान कर दियां। ते दूसरी ख्वाहिश वे बेटी मेरी होवे, बीवी मोहम्मद रसूलुल्लाह दी बन जाए सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक तीसरी ख्वाहिश है जिहड़ी अज पूरी होण डई है। जनाब अबू बकर फरमांदे ने सोनिया मेरा दिल करदा है मैं तुहाडा रज रज के दीदार करां, मैं रज रज के मुखड़ा वेखां। अल्लाहु अकबर अल्लाह। हुण जरा अगे चलिए जरा, मैं तुहानू किसे टक ते लैके जाना है, कोई गल तुहाडे पल्ले पानी है। जनाब अबू बकर सिद्दीक रजी अल्लाह तो पढ़ दो, क्यों परेशान बैठे हो? रजी अल्लाह ताला नू फरमांदे ने इंज गोद विच सर रख लिया ते इंज ना पिछों मक्के दे काफरां ने ऐलान कर दिता भी जिहड़ा बंदा पकड़ के लैके आएगा एक सौंठ दा इनाम दिता जाएगा। मक्के दे काफर दौड़ पे ते नबी पाक दे यारे गार बयान करदे ने इंज थल्ले असी बैठे आ, उत्ते मक्के दे काफर आके खड़े हो गए ते जनाब अबू बकर सिद्दीक फरमांदे ने जे किते मक्के दे काफर थल्ले वेख लैन ते असी बच नहीं सकदे, साडे ते नजरां पै सकदियां ने। अल्लाह पाक ने हिफाजत कीतियां, अल्लाह पाक ने मददां कीतियां। अल्लाह अपने बंदियां नू जाया नहीं करदा, किवें मददां फरमाइयां। गल सुनिया जे जरा, मकड़ी ने जाला तन दिता ते कबूतरां ने उच्ची बोलो जिन्नी देर समझ ना आए, कबूतरां ने अच्छा वो केड़ा कबूतर है भी जेड़ा अंडे दिंदा है? कबूतर ते अंडे देंदा ही नहीं, ते कबूतरी अंडा देती है। लेकिन मैं यहाँ पे ये आपको बात समझाना चाहता हूँ, हदीस पाक में ना कबूतरी का जिक्र है ना कोई मकड़ी के जाले का जिक्र है। अल्लाह फरमांदे ने सोनिया जे मकड़ी दा जाला तन के बचाया ते की बचाया, जे कबूतरा नू कला के बचाया ते की बचाया। सोनिया मैं सुपर पावर आ, मक्के दे काफर सारा कुछ वेखणगे, मक्के दे काफर गारे सौर वेखणगे, ना तैनू वेखणगे ना तेरा यारे गार वेखणगे। ऐ कई गल्लां असीं सुनियां सुनाइयां बा कबूतर अंडे दे दिते, हुण केड़ा कबूतर भी अंडे देंदा है? अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो, अल्लाह पाक दी जात बड़ा कबूतरां दी मुहताज है। अल्लाह दी जात है बड़ी सुपर पावर है। अल्लाहु अकबर। अल्लाह में कुर्बान जावा, तवज्जो रखना जरा, गौर कर दे जाना। अल्लाहु अकबर। अल्लाह की बनया? हजरत सिद्दीक अकबर फरमांदे ने सोनिया जे किते ना थल्ले वेख लिया ते सी पकड़े जावांगे। अल्लाह पाक ने कुरान पाक नाज़िल कीता, फरमाया इज अखराजाहुल्लज़ीना। कुरान कितना मीठा है, आज मेरा दिल करदा मैं कुरान सुनावा तुहानू, कहो सुभान अल्लाह। अल्लाह अल्लाह अल्लाह। इज अखराजाहुल्लज़ीना कफरू सानियस्नैनी इद हुमा फिल गार इद यकूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह माअना। अल्लाह अल्लाह अल्लाह। गम न कर मेरा यारे गार, गम न कर मेरा सिद्दीक, गम न कर मेरा यारे गार। अल्लाह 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 फरमा देने अबू बकर जिंदे नाल रब होवे ओनू को मार नहीं सकदा, जिंदे नाल रब होवे ओनू को डूब नहीं सकदा, जिंदे नाल रब होवे ओनू को कुछ कर नहीं सकदा। मैं जो कहांगा जिंदे नाल रब होवे ओ
اہل بیت دا حق کھا نہیں سکدا جن دے نال رب ہووے اون دے ایمان تے شک کیتا نہیں جا سکدا جن دے نال رب ہووے او کدی بھی گناہ کر نہیں سکدا اول حمد خدا دیتا آتے جو مالک ہر دا اس دا نام پکارن والا کسی میدان نہیں ہر دا اللہ اکبر اللہ ایک کنے واقع ہو گیا پلا دو واقع ایک نبی پاک دی وفات دی خبر تے ایک یار غار جدو نبی پاک آئے تے سب تو پہلا ہجرت واسطے نبی پاک نے آکھیا ابو بکر چلیے تے جناب ابو بکر فرماندے نے میں تے پہلے ہی تیاری کر لیے اے بات نو سب تو پہلے کنے سمجھیا جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ ہن دو واقعے اگے سننا ذرا پھر اگے گل لے کے جانے پوری توجہ نال بیٹھنا ذرا نبی پاک گئے معراج دی رات نبی پاک گئے جنت نو ویکھیا جہنم نو ویکھیا جناب سدرۃ المنتہا ویکھی ستے اسمان ویکھے مسجد اقصی ویکھی آئے تے جدو نبی پاک واپس آئے نا تے کافراں دا سردار ملیا کون پلا کون کافراں دا سردار کون پلا ابو جال ملیا انہیں آکھیا ہاں بھی کو نمی گل سنانا کہ نبی پاک فرما دینے میں رات تو رات گیا ستی اسمان ویکھے جنت ویکھی جنت ویکھی سدرۃ المنتہا ویکھی یہ ابو جہل دا منہ یڈیا رہ گیا انہیں آکھیا لے بھی ہون گل بنیے آج میں اندے دیوانیاں نو پروانیاں نو گل دسانگا وہ کدی بھی نہیں من سکدے تے ابو جال کہن لگا جے جو میں لوکاں نو کٹھیاں کراں تے انجی کمیں گا فرمایا کملیا تو ایک بندے دی گل کرنا ہے اللہ نے پوری دنیا نو دسنا ہے اللہ نے پوری کائنات نو دسنا ہے دوڑیا گیا جناب ابو بکر صدیق دا دروازہ کھڑکایا ابو بکر صدیق باہر آئے رضی اللہ تعالیٰ عنہ ہاں بھی ابو بکر گل توجہ نال سن لئی ہاں بھی گل کی گل دسنا چاہنا ہے کہن لگا ایک بندہ جو آکھے ایک رات اندر گیا ستی اسمان ویکھ کے آیا جنت جہنم دیاں سیرات جناب سدرۃ المنتہا ویکھ کے آیا پھر مسجد اقصی دی سیر کر کے آیا ایک رات وچ تو گل مننا ہے ابو بکر صدیق فرماندے نے گل مننی نہیں جا سکدی ابو جال ہور خوش ہویا لے بھی گل بن گئی ہے آج پھڑیا گیا آج اندی کوئی گل نہیں سناں گے تے جناب ابو بکر فرماندے نے ابو جہل کہن لگا ابو بکر اے تیری گل محمد رسول اللہ نے کیتی ہے ان دی زبان چو نکلیے صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں یارو اینو کہندے جے صدیق اینو کہندے جے یار غار تے جناب ابو بکر کی فرماندے نے گل سن ابو جہل اے گل تو کمیں تے جھوٹے میں کواں تے جھوٹے عرب دا حجاز دا مکے دا مدینے دا پوری دنیا دا کوئی بندہ کوے تے جھوٹے تے جے میرے نبی دی زبان تو نکلے ہے تے اللہ دی قسمیں اس تو وڈا تے سچ ہو ہی نہیں سکدا ابو جہل جے نبی پاک دی زبان چو نکلے آئے تے اس تو وڈا سچ اللہ دی زمین تے آیا ہی کوئی نہیں اللہ اکبر اللہ تین واقع ہو گئے ایک اور واقعہ سن لو پھر میں تو انہوں گل سمجھانا نبی پاک علیہ السلام نے انج شرطاں لکھیاں صلح حدیبیہ دا موقع ہے شرطاں لکھیاں جا رہیاں نے وچ کئی بندے اٹھ پے ایک کئی بندیاں دی عادت ہوندی نا کئی بندے اٹھ پے انہاں کہا جی سانو نہیں منظور تے ابو بکر صدیق کو لا گئے رضی اللہ تعالیٰ عنہ کہن لگی ابو بکر اے شرطاں منن وچ نہیں آندیاں ساڑی سمجھ وچ نہیں آندیاں ابو بکر فرماندے نے پھر بھی ٹھیک نے لوگ کہندے نے عقل نہیں من دی ابو بکر فرماندے نے پھر بھی ٹھیک ہے لوگ کہندے نے ساڑی سمجھ وچ نہیں آندیاں ابو بکر فرماندے نے پھر بھی ٹھیک ہے ابو بکر تو ہر گل تے ٹھیک ٹھیک کہہ رہے ہیں وہ گل سانو ہی تے سمجھانا تے جناب ابو بکر فرماندے نے انہو رسول اللہ اے شرطاں بالکل ٹھیک نے کیونکہ لکھوان والے محمد رسول اللہ نے
صلی اللہ علیہ وسلم۔ ہن 4 واقعے میں تانوں سنائے۔ سب تو پہلا واقعہ کہ نبی پاک دے جدو قرآن پاک دی آیت نازل ہوئی، وفات دی خبر بن کے صورت آئی تے جناب ابو بکر صدیق رون لگ پے۔ اس خبر نو سب تو پہلے کنے سمجھیا؟ ابو بکر صدیق نے سمجھیا۔ پھر نبی پاک رضی اللہ تعالیٰ عنہ، پھر نبی پاک ہجرت تے واسطے ابو بکر صدیق دے گھر اندر گئے، فرمایا آؤ سفر واسطے چلیے۔ ابو بکر فرماندے نے سونے آپ مینوں تے پہلے ہی اندازہ سی، میں تے پہلے تیاری کر لئیے۔ نمبر 3 پہلے آسمان تو وہی آندی رہیے تے ہون خود نبی آسمان تو ہو کے آیا ہے، خود آسمان تو آیا ہے تے ابو جہل پوچھ دا ہے ابو بکر مننا ہے؟ فرمایا اس گل اندر شک کوئی نہیں۔ حضرات محترم فیصلہ آباد دے ساتھیوں، سیرت ابو بکر صدیق سننے والوں، میں یہ پیغام دینا چاہتا ہوں، میں علل اعلان کہنا چاہتا ہوں، حضرت ابو بکر صدیق دی شان ایڈی اونچی ہے۔ ادھروں اللہ پاک میرے نبی تے وحی نازل کر دیندا ہے، ادھروں وحی دے مطابق اللہ پاک ابو بکر صدیق دے دل تے عمل جاری کر دیندا ہے اور سونے نو دس دیندا ہے سونیا میں تیرے تے وحی نازل کردا پیا وا، اینو مکے دا کافر کوئی مننے نہ مننے لیکن تیرا یار غار ضرور مان لوے گا۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا دراؤ، میرے نبی دے خطبے دا دوسرا جملہ سنیے دراؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں بڑی محنت نالے گلاں کٹھیاں کر کے لے کے آیا ہوں، پوری توجہ رکھے آجے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سد الابواب الا باب ابی بکر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا مسجد نبی دے اندر جڑے دروازے کھلے نے نام مسجد نبی دے اندر نام کئیاں صحابیاں نے اپنے گھراں دے دروازے کھولے ہوئے سن۔ ان دی وجہ ایسی کہ صحابہ سوچ دے سن کہ نبی پاک جدوں بھی بلان گے تے فوراں اسی گل سناں گے، اسی فوراں نبی پاک دے تابع ہوواں گے۔ تے جدوں نبی پاک دنیا تو جان لگے نبی پاک نے فرمایا مسجد نبی دے سارے دروازے بند کر دیو الا باب ابی بکر، ابو بکر دا دروازہ بند نہیں کرنا۔ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ تانوں مدینے لے جائے، اونچی آکھو آمین، اللہ تانوں مکے بھی لے جائے، مدینہ ویکھنا کہ نہیں ویکھنا، اللہ تانوں مدینہ وکھا دے۔ اللہ مدت ہوئی سکھ دیانوں جونگی سانگ بنان نو جی کردہ، تیرے درد دیوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ۔ وقت تھوڑا ہے لیکن شیر مکمل کر دینے آؤں۔ اللہ تیرا در ویکھاں، تیرا گھر ویکھاں، تیرے در وچ رکھ سر ویکھاں، جیتے ایک نماز دی لکھ بن دی او تے پھیریاں پان نو جی کردہ۔ اللہ اکبر، اللہ تانوں مدینہ بخائے۔ تے مسجد نبی دے وچ آج بھی تسی جاؤ گے نا، ایک دروازہ ہے جن دا نام ہے باب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ، اور ان دے بارے لکھیا گیا ہے، اتے حدیث لکھیے اے او دروازہ ہے کہ جنوں کھلا رہن دا حکم محمد رسول اللہ دے کے گئے۔ اور میں تے تھو تک پڑھیا تحقیق کیتی ہے کہ جدوں مسجد نبی دی صفائی ہوندی ہے نا، سارے دروازے بند کر دیتے جاندے نے، لیکن وہ دروازہ پھر بھی بند نہیں کیتا جاندہ، اوتھے گارڈ بٹھا دیتا جاندہ ہے جڑا لوکاں نوں دسدا ہے اے لوکو اے دروازہ بند نہیں ہو سکدا کیونکہ اندے کھلا رہن دا حکم محمد رسول اللہ دے کے گئے صلی اللہ علیہ وسلم۔ اے تے گل مک گئی نہیں، اے تے گل تسی اگے بھی سنیے۔ ہن جڑی میں گل تانوں سمجھانا چاہنا اور ایک حدیث سنیا دے درا، نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ مرد ہے تے مرن تو بعد
قبر دے اندر لٹا دیتا جاندا ہے اندے کلو سوال کیتے جاندے نے اگر اپنے سوالاں دے اندر کامیاب ہو جائے تے کی کیا جاندا ہے وفتحوا لہو باب من الجنہ ایک جنت دی کھڑکی دروازہ کھول دیتا جاندا ہے اندرا گل سنیا جدرا نبی پاک نے ابو بکر صدیق دا دروازہ کھلا رہن دا حکم دیتا ہے تے جڑی جگہ ہے نا جڑی مسجد ہے نا ان دے بارے نبی پاک نے کی آکھیا ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ یعنی وہ جنت دا ٹکڑا ہے وہ جنت دا ٹکڑا ہے میں قربان جاواں انج کہہ لو نبی پاک نے جنت جو دروازہ کھول دیتا ابو بکر دے گھر دے اندر اوے لوگو میں جنت جانا ہے مرن تو بعد کہو انشاءاللہ تسی جنت وچ جانا ہے مرن تو بعد خرے سانو جنت کدو لبنی ہے میں ابو بکر صدیق دی شان تو صدقے جاواں جنوں اللہ پاک نے دنیا تے جنت دا دروازہ دے چھڑے آئے اللہ اکبر اللہ اے ہو گئے تین دو جملے نبی پاک دے خطبے دا جناب دوسرا تیسرا جملہ اللہ اکبر اللہ نبی پاک اسلام نے فرمایا اِنَّا مِنْ أَمَّ النَّاسِ عَلَيْهَا اِنَّا مِنْ أَمَّ النَّاسِ عَلَيْهَا فِي صُحْبَتِهِ وَمَعَلِهِ نبی پاک فرماتے نے لوکاں نے میرے تے بڑے بڑے سان کیتے نے مال اندر جان اندر لیکن جڑے احسان ابو بکر نے کیتے نے میں نہ دا بدلہ نہیں دے سکدا اندا معنی انج لے لو نا نبی پاک فرماتے نے عثمان نے میرے تے احسان کیتا میں بیٹی دے کے احسان جناب بدلہ دے دیتا اور جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے دیتا میں ساریاں دے بدلے دے چکیا ہاں لیکن ابو بکر نے اپنی بیٹی دے کے احسان جڑا چھڑے آئے اللہ اکبر اللہ توجہ رکھنا درا ہن چوتھا جملہ سننا خطبے دا اے جڑی ہون میں گل کرنی ہے نا اس گل تے پوری توجہ رکھنی انشاءاللہ تانوں بڑی سمجھ آئے گی میں ایک عظیم باب کھولنا چاہنا جناب ابو بکر صدیق دی عظمت دی اندر ایک بڑا پیارا باب کھولن لگا اس سے پہلے میں ایک آیت پڑھن لگا میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن ہے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اللہ ادھر اللہ پاک نے اپنے نبی نو ابراہیم نو خلیلہ کیا ادھر نبی پاک نے خطبے دا تیسرا چوتھا جملہ پڑھیا فرمایا لو کنتو متخذن خلیلہ لاتخذتو ابا بکرین نبی پاک فرماتے نے اگر میں دنیا تے کسے نو اپنا خلیل بناندا ابو بکر صدیق نو بنا لیندا یعنی انہاں دوواں گلاں چوں کی پتہ لگا اللہ دا پیارا خلیل ابراہیم ہے میرے نبی دا پیارا خلیل صدیق ہے ان ویکھیا جدرا ادھر اللہ پاک نے اپنے پیارے نو حکم دیتا ہے میرا پیارا خلیل میرے رسے وچ جان قربان کرنا میرے رسے دے اندر جان قربان کرنا کہ حضرت ابراہیم پیغمبر نے جان قربان کیتی کیویں کیتی ادھر نبی پاک اپنے یار خلیل ابو بکر صدیق نو کہہ رہے نے اور تمہیں جان پیش کرنا کہ حضرت ابراہیم پیغمبر نے جان غار وچ پیش نار وچ پیش کیتی ہے یعنی آگ وچ پیش کیتی ہے ادھر میرے نبی دے یار نے اپنی جان غار وچ پیش کر دیتی ہے ہندرہ توجہ رکھیا جے ادھر نبی پاک نے اللہ پاک نے اپنے خلیل نو آکھیا میرا خلیل میرے رسی اندر بے جناب بیٹا پیش کرنا یعنی اولاد پیش کرنا تے جناب ابراہیم نے جناب اسماعیل نو پیش کیتا کہ نہیں کیتا ادھر میرے نبی نے اپنے خلیل ابو بکر صدیق نو آکھیا اور تمہیں اولاد پیش کرنا تے ابو بکر صدیق نے بیٹی عائشہ قربان کر دیتی ہے ادھر اللہ نے اپنے پیارے نو آکھیا میرا پیارا تو صدیق ہے اللہ دے قرآن وچ لکھیا ہے اللہ نے
جناب ابراہیم صدیق آکھیا کتے پلا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کانا صدیقا نبیہ صدیق آکھیا ادھر میرے نبی نے اپنے پیارے نو صدیق آکھیا میرے نبی غار تے تشریف فرمانے انہیں ہلنا شروع کیتا نبی پاک فرماندے نے علیکا نبی و صدیق تیرے ایک نبی ایک صدیق ہے ہلنا بند کرنا یعنی کی پتہ لگا حضرت ابراہیم اللہ دا صدیق ہے ابو بکر صدیق میرے نبی دا صدیق ہے ان کی میں کڑی نال کڑی جلدی پئی ہے ادھر اللہ پاک نے اپنے نبی خلیل ابراہیم نو آکھیا میرا ابراہیم پیغمبر میرا گھر بنانا مسجد بنانا اللہ دا گھر بنانا مسجد واسطے جگہ پیش کرنا تے حضرت ابراہیم پیغمبر نے اللہ دا گھر بیت اللہ بنایا کہ نہیں بنایا بالکل بنایا ادھر میرے نبی نے اپنے صدیق ابو بکر صدیق نو آکھیا او تمہیں اللہ دے گھر واسطے جگہ دینا مسجد نبی دی سب تو پہلی جڑی جگہ دیتی ہے نا آج بھی فرد جا کے کڈو مسجد نبی دے پٹواری نو جا کے ملونا اوتھے لکھے ہے سب تو پہلی جگہ ابو بکر صدیق نے وقف کیتی ہے میں قربان جاواں اوتر اللہ نے اپنے پیارے دی بنائی مسجد بارے کی آکھیا اِنَّ اَوَّلَ بَيْتٍ وُزِيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكَ ادھر میرے نبی اٹھے نے فرمایا میرا صدیق تمہیں میرا گھر بنایا اللہ دا گھر بنایا ہے نا ان دی شان کیے مَا بَيْنَ بَيْتِي وَمِنْبَرِي رَوْزَةٌ مِّن رِّيَاضِ الْجَنَّةِ ادھر اللہ اپنے خلیل تیرا دی ہو گیا ہے اللہ نے اپنے خلیل نو آکھیا ہے جیڑا تیری مسجد دی اندر ایک نماز پڑھے گا میں 1,00,000 دا ثواب عطا کرانگا ادھر ابو بکر صدیق نے مسجد بنائی ہے فرمایا جیڑا بندہ ایتھے نماز پڑھے گا میرے نبی نے فرمایا 1,000 دا ثواب لبے گا ہن اگے چلیے ذرا اللہ پاک جدو اپنے خلیل تے خوش ہو گئے نا جدو جناب ابراہیم پیغمبر تے خوش ہو گئے فرمایا میرا خلیل میں تیرے تے خوش ہو گیا تو بڑیاں قربانیاں دیتیاں نے میں جیڑی گل کہندا رہا تو امتحان اندر کامیاب ہو گیا اللہ ہن ملے گا کی فرمایا وَجَعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا اے میرا خلیل میں تینوں لوکاں دا امام بنا دیتا ہے ادھر میرے نبی بھی خوش ہو گئے نے تے میرے نبی نے صدیق نو کیا صدیق میں بھی تیرے تے خوش ہو گیا مرو ابا بکرین میں تینو ادھر اللہ نے اپنے خلیل نو لوکاں دا امام بنایا ہے تے ادھر میرے نبی نے صدیق نو صحابہ دا امام بنا چھڑیا ہے فرمایا سونیا فرمایا مرو ابا بکرین فلیسلی بالناس فرمایا ابو بکر جا مسلح تے کھڑا ہو جا اے مسلح صدیقان دائے بلکہ حدیث پاک اندر آندہ ہے 16 یا 17 نمازاں ابو بکر صدیق نے میرے نبی دی زندگی اندر مسلح تے کھلو کے پڑھائیاں اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا انہیں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگے چلیے ذرا ہن قرآن پاک دا ایک دوسرا مقام سنیے ذرا فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان اے جڑی ایتنا اللہ پاک نے کیا کیا السابقون الاولون جڑے پہلے اسلام لے کے آئے دھیان دیو مرداں دے وچوں سب تو پہلے کلمہ کنے پڑھیا جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ اور کائنات دے لوگوں جدو کلمہ پڑھے آئے نا حضرت ابو بکر صدیق دیاں 12 دکانہ کپڑے دیاں نے اللہ ادھروں کلمہ پڑھ لیا ہے ادھروں کپڑے دیاں دکانہ بھی اللہ دے رسے وچ دے دیتیاں نے مال قربان کر دیتا ہے اللہ اکبر اللہ بلکہ جناب ابو بکر صدیق و شخصیت نے جنہ نے 2 دنوں دے اندر اسلام شروع جدو ہویا ہے نا 8 یا 9 بندیاں نو کلمہ پڑھایا ہے جناب بلال نو کنے آزاد کیتا جناب ابو بکر صدیق نے لے کے آزاد کیتا اور شروع اندر نام
جدوں مسلمان تھوڑے سن تے جناب ابو بکر صدیق نبی پاک کو لائے آکے آندے نے سونیا میرا دل کردا ہے میں بیت اللہ دے وچ کھلو کے اللہ دی توحید بھی بیان کراں تے تہاڈی رسالت بھی بیان کراں تے نبی پاک فرماندے نے ابو بکر اجے مسلمان تھوڑے نے اجے آپ نے کل طاقت نہیں تے انشاءاللہ ایک وقت آئے گا پھر وقت آیا ایک دن پھر نبی پاک نو کہن لگے سونیا میرا دل کر دے میں بیت اللہ دے وچ کھلو جاواں تے کھلو کہ اللہ پاک دی ربوبیت دا اعلان کراں تے نبی پاک فرماندے نے ٹھیک ہے ابو بکر جے تیرا دل کر دے تے کر لینا حضرت ابو بکر صدیق بیت اللہ دے وچ کھلو گئے آوازاں دتیاں آؤ بھئی مکے دے لوگوں گل سنو نا اصل اندر ہوندا اے سی بیت اللہ وچے تے سیڈا تے لوگاں دیاں رہائشاں سن یعنی بیت اللہ نیواں سی آج بھی تسی دیکھو اونچیاں بلڈنگاں نے اودوں بھی لوگاں دے مکان سن تے جس بندے نے کوئی گل کرنی ہوندی بیت اللہ وچ آ جاندا اعلان کردا آؤ بھئی میں تواڈے نال گل کرنا چاہنا وا تے جڑے مکے دے لوگ نے او پھر ویکھیا کردے سن اے کیڑا بندہ اعلان پیا کردا اے ایندا سٹیٹس کی اے ایندی شان کی اے ایندا مقام کی اے انہاں آکھیا ابو قحافہ دا بیٹا اے بڑا بڑا تاجر اے ایندی گل تے سننی پے گئی سارے مکے دے لوگ جڑ گئے تے جدوں مکے دے لوگ آئے نے نا تے جناب ابو بکر صدیق فرماندے نے اوے مکے دے لوگو میں تانوں جمع کیتا ہے تے میں اعلان پیا کرنا وا اللہ تو علاوہ الہ کوئی نہیں یہ جڑا بندہ میرے سامنے کھڑا ہے نا یہ اللہ دا سچا نبی ہے اینوں مننا پے گا فیصلہ بادیا ہن گل سنیا جدرا گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے قربانیاں دینیاں بڑیاں اوکھیاں نے اے کوئی چھوٹی گل نہیں جدوں لوگ بتاں نوں پوجدے ہون ایک بندہ کھڑے میدان وچ اعلان کر دیوے اے بڑی بڑی گل ہے پتھر وجنے شروع ہو گئے نے جناب ابو بکر صدیق تے ظلم ہونا شروع ہو گیا ہے کوئی ادھروں تھپڑ پیا مار دے کوئی پتھر پیا مار دے تے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اگے آ گئے نے جناب ابو بکر اپنے بھی پتھر کھا رہے نے میرے نبی دے بھی پتھر پہ کھاندے نے زخماں نال چور ہو گئے حتیٰ کہ سیرت دی کتاب اندر لکھے ہے جناب ابو بکر صدیق غش کھا کے ڈگ پے ادھروں قبیلے دے لوگ آ گئے انہاں آ کے ابو بکر صدیق نو بچایا اٹھا کے گھر دی اندر لے گئے تے آپ دی طبیعت اتنی خراب ہے صبح تو لگ کے شام تک بولیا نہیں جا رہا حتیٰ کہ قبیلے دے لوگ آ گئے مکے دے چونک اندر انہاں آکھیا گل سن لو بھئی اگر ساڈا بندہ دنیا تو چلا گیا اگر مر گیا تے تواڈے کولوں بدلہ ضرور لواں گے یعنی اتنی طبیعت خراب ہو گئی ہے نا صبح تو لگ کے شام تک جناب ابو بکر صدیق دا نہ پیر ہلیے نہ زبان ہلیے نہ ہونٹ ہلے نے تے جدوں شاماں پیاں نے نا تھوڑی جی حرکت آئی ہے لباں دے اندر تے ماں دوڑ کر کے گئی ہے خرے میرا پتر پانی پیا منگدا ہے خرے میرا پتر کوئی شے پیا منگدا ہے تے جدوں کان کول کیتا تے زبان چوں نکلدا پیا ما فعل رسول اللہ ما فعل رسول اللہ اور مینوں پانی نہیں چاہیدا مینوں دسو میرے نبی دا کی حال ہے مینوں دسو کملی والے محبوب دا کی حال ہے او جڑے قبیلے دے لوگ سن نا او چھڈ کے نس گئے انہاں آکھیا ابو بکر گل سن لے تینوں تے مارن لگے سن اسی بڑی مشکل دے نال تینوں بچا کے لے کے آندا ہے تے تو پھر ہوش اندر آیا تے پہلا جملہ بولیا ہے ما فعل رسول اللہ کہ ابو بکر گل سن لے اگر تو زبان چوں دا نام لیا اسی تینوں چھڈ کے ٹر جاواں گے اسی تیری سائڈ نہیں لواں گے اجے انہاں دی گل ختم ہوئی ہے تے میں قربان جاواں ابو بکر فرماندے نے ما فعل رسول اللہ مینوں دسو میرے نبی دا کی حال ہے مینوں کچھ نہیں چاہیدا حتیٰ کہ قبیلے دے لوگ چھڈ کے چلے گئے ایک ماں رہ گئی ہے ایک پتر ابو بکر
بکر صدیق رہ گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ جدو سارے ٹر گئے نے نا تے ماں کول آ کے بہ گئی ہے نالے ملامت پہ کر دیے ابو بکر کچھ کھا لینا صبح دا بھکھائیں کوئی چیز پا لے اپنے منہ دے اندر ویخ کنے زخم آ گئے نے تے جناب ابو بکر صدیق نے جرا اگلا جملہ بولے آئے نا فیصلہ بادیا اینو کہندے نے محبت تے وفاداری فرمان دے نے اماں گل سن لے میں اللہ پاک دی قسم چک لئیے اونی دیر تک کچھ نہیں کھانا جنی دیر تک محمد رسول اللہ دا چہرہ نہیں تک لینا اونی دیر تک کچھ نہیں کھائے گا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ حتیٰ کہ راتیاں طریقیاں دی اندر طبقات ابن سعد اندر لکھیا گیا ہے راتیاں طریقیاں نے نبی پاک دا یار غار کہہ رہے ہیں اماں جی میں نو لے جاؤ نبی پاک دے کول میں اپنے نبی نو ویکھ لواں میں اپنے نبی دا چہرہ ویکھاں تے پھر کچھ کھاواں رات دا ٹائم ماں نے نالے جناب ابو بکر صدیق نو پتہ لگائے دار ارکم دی اندر اللہ دے محبوب پیغمبر تشریف فرمانے نبی پاک علیہ السلام اتھے بیٹھے نے رات دیاں طریقیاں دے اندر چھپ چھپا کے جدو گئے نبی پاک دے کول ادھر ویکھیا جے ہن یار دی یاری ویکھیا جے ذرا انج دروازہ کھلیا ہے تے میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے نے اللہ دے پیغمبر نے بازو کھلار لینے فرمایا میرا صدیق آ میرے سینے نہ لگنا میری وجہ تو تینوں بڑے پتھر پہنے تینوں بڑیاں مارا دیتیاں گئیاں نے تے جناب ابو بکر فرمان دینے سونیا ہونے گل نہ کرے آجے فدا کا ابی و امی طبقات ابن سعد والے نے لکھا ہے سب تو پہلا اے جملہ کنے بولیا ابو بکر صدیق نے بولیا رضی اللہ تعالیٰ عنہ فدا کا ابی و امی سونیا میرا ابو بھی قربان تواڈے تو میری ماں بھی قربان تواڈے تو میری جان بھی قربان تواڈے تو تے سونیا اے تے ایک جانے اگر لکھا جانا ہومن تے تیرے قدمہ تو قربان کر چھڑا میرے محترم بھائیو وفادہ نام ابو بکر صدیق ہے کوئی وقت ایسا نہیں ملدا کوئی جگہ بلکہ نام حدیث پاک اندر آندہ ہے یعنی جتھے نبی پاک نے ہاں کی تھی ابو بکر صدیق نے ہاں کر چھڑی جتھے نہ کی تھی اتھے نہ کر کے وکھائی بلکہ آخری گل سن لو ذرا حدیث پاک اندر آندہ ہے نبی پاک علیہ السلام تشریف فرمانے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میرے یارو اے گل سنیا جے ابو بکر دے یقین دی فرمایا ایک بندہ بکریاں چراندہ پیا جنگل بیابان دی اندر ایک بیڑیا اندھی بکری نو لے کے نس گیا وہ جڑا چرواہا سی نا انہیں بھی پیچھے دوڑ لا دی انہیں آکھا بھی بکری نو جان نہیں دینا جدو دوڑ لگائی حتیٰ کہ غالب آ گیا تے بیڑیے نے بکری نو چھڑ کے تے بیڑیا زبان جو کہن لگا اوہ اللہ دیا بندیا میرے منہ چو کیوں پیا میرا لقمہ کھونا ہے میرا شکار کیوں پیا کھونا ہے تے او جڑا سی نا بکریاں تا چرواہا انہوں بکری دی پھول گئی وہ حیران ہو گیا بھی بیڑیاں پیا گلا کر دا ہے جی میں تسی سوچن ڈیا بھی بیڑیاں بھی بول دا ہے تے نبی پاک نے جدو گل کی تھی نا تے صحابہ بھی کہن لگے سونیا بگیار بولیا یعنی بگیار نے گل کی تھی تے اتھے ابو بکر صدیق نہیں سن تے نبی پاک فرمان لگے صحابیو اگر میرا ابو بکر صدیق ہوندہ تے وہ اینی گل بھی نہ کردہ کہندہ سونیا تسی آکھیا بگیار بولے آئے تے واقعی بولے آئے اللہ اکبر اللہ انہیں ابو بکر صدیق اینڈ تے محبت دی گل کر دئیے جرا اللہ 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 توجہ رکھنا درا ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک تھکے تے نہیں نا تسی میں تھک گیا اس واسے اینڈ دی گل کریے درا اللہ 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 ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک دلدار مل گیا میرے سونے نبی نو
ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو اللہ اللہ کندیاں تے ہے اٹھایا نالے سپ دا ڈنگ ہے کھایا کندیاں تے ہے اٹھایا نالے سپ دا ڈنگ ہے کھایا وچ غار دے پچایا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا باتاں ہور بھی بڑیاں نے لیکن شدت دی گرمی ہے میں ویکھ رہا سا باہر 2-5 منٹ بھی کھلوتا نہیں جا رہا جڑے ساتھی باہر بیٹھے نے کوئی سڑک تے نے انہاں دے خیال کر دے ہویا انشاءاللہ اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین